الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أنا أكرم الأولين والآخرين على الله ولا فخر أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت عقیدتنا درود و سلام اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم وصلي عليه محبتنا على الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين حمد و ثنا کے بعد نہایت ہی واجب الاحترام واجب القدر دوستو بزرگوں بندہ نچیز نے آپ محبوبہ کے سامنے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا سچا اور سچا فرمان تلاوت کرن دا شرف حاصل کیتا حق تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نچیز دے دل دماغ زبان دے کلمۃ الحق جاری فرمائے رب تعالی میری اور آپ سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے ماشاءاللہ اج دا اے سونا جہاں پروگرام میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محفل جناب محترم حاجی محمد حبیب صاحب انہوں نے حضور دا میلاد سجایا مینوں اور آپ سب نوں اس محفل پاک وچ آن دی دعوت دیتی خالق ذوالجلال دی توفیق دے نال اساں اس بابرکت محفل پاک وچ حاضر ہوئے نیکیاں کمان واسطے اس عظیم وقت وچ رب رسول دا ذکر کر رہے ہیں رب رسول دا ذکر سن رہے ہیں اللہ تعالیٰ بساریاں دی حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے جنی دیر اس محفل پاک میں بیٹھے ہیں یقیناً
کرامن خاتبین خالق ذوالجلال نے جڑے ہر ایک بندے دے مقرر فرمائے نے آ گناہ لکھن والا تے آ نیکیاں لکھن والا جنی دیر بیٹھے ہوئے ہیں میں سمجھو رب دیاں رحمتاں دا نزول بھی ہو رہے ہے تے نیکیاں لکھن والا فرشتہ جڑا ہے وہ نیکیاں لکھن وچ مصروف ہے کام چنگا ہے تے صرف نیکیاں ہی نیکیاں نہیں اللہ تبارک و تعالی یہ گھڑیاں یہ سعادتاں جی میں سانو نصیب فرمائیاں نے ایویں خالق ذوالجلال ساڈی حاضری بھی اپنی بارگاہ میں قبول فرمائے میرے نبی دے غلاموں موضوع میرا وہی ہے جڑا میں کل احباب دے سامنے عرض کیتا سی کہ 1,24,000 کم و پیش نبی خالق ذوالجلال دی ذات پاک نے اس دنیا دے مبعوث فرمائے پر انہاں ساریاں وچوں ساڈے نبی ورگا کوئی بھی بن کے نہیں آیا ساڈے نبی نو خالق نے انہاں ساریاں نالوں اچیریاں شاناں دتیاں نے جیڑیاں ساریاں نو دتیاں سن اپنیاں اپنیاں شاناں دے مقام جو ساڈے نبی دی واری آئی خالق نے کل انبیاء دیاں شاناں بھی عطا کیتیاں او دے نالوں بھی ود کے رب نے شاناں عطا فرما دتیاں موضوع وہی تے اللہ دے فضل و کرم نال گلاں انشاءاللہ ساریاں نویاں ہونگیاں اور تسی مینوں محسوس ہو رہا ہے جی میں سستی وچ اج بیٹھے ہو تسی ہن ذرا محبت دا مظاہرہ کرو جاگن دا ثبوت دیو تے میں حضور دا فرمان احباب اگے عرض کراں اچھی بولو سبحان اللہ میں اتنے والیم رکھنا ہے انشاءاللہ سینہ مدینہ ہوگا تو پھر بولو سبحان اللہ عزیزان گرامی توجہ فرما کملی والے تاجدار صلی اللہ علیہ وسلم دا مبارک فرمان مدینے دے تاجدار نے فرمایا انا اکرم الاولین والآخرین علی اللہ ولا فخر حضور دی ذات پاک نے اپنیاں شاناں اپنیاں عظمتاں اپنی زبانی بیان فرمائیاں میرے نبی نے فرمایا میرے تو پہلے دے جڑے لوگ آئے نے یا میرے تو بعد جڑے لوگ آن گے مدینے دے تاجدار نے فرمایا انہاں ساریاں وچوں اونچی شان پا کے آن والا میں مصطفیٰ دی ذات ساریاں وچوں فرمایا جڑے میرے تو پہلے نے پاوے میرے تو بعد وچ نے میرے نبی نے فرمایا ساریاں نالوں میں اچیریاں عزتاں پا کے آیا ہاں ساریاں نالوں میں اچیرے مقام پا کے آیا ہاں اوے صدقے جاواں میرے نبی دی عاجزی تو رب نے جڑیاں شاناں دتیاں نے اللہ نے جتنے بھی مقام دیتے نے حضور اپنی شاناں بھی بیان فرما رہے نے نالے بھی فرما رہے نے بلا فخر بین گلاں دے فخر نہیں کردا رب نے مینوں جتنے مقام عطا کیتے نے میں انہاں گلاں دے فخر نہیں کردا مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلامو ساڈا نبی کل انبیاء نالوں اچیریاں شاناں پا کے آیا ہے کل آپ احباب نے محبت بھریاں گلاں کچھ سماعت فرمائیاں نے میں دیگر انبیاء علیہ السلام دا ذکر بھی کیتا پھر اپنے نبی دا ذکر بھی کیتا دیگر انبیاء علیہ السلام دیاں شاناں بھی بیان کیتیاں پھر اپنے محبوب دیاں میں شاناں بھی بیان کیتیاں میرے نبی دے غلام رب تبارک و تعالی
دی ذات پاک نے حضرت سیدنا آدم علیہ السلام نو بڑی شان عطا فرمائیاں فرشتیاں نو حکم دیتا فرشتیاں نے آدم نبی نو سجدہ کیتا سجدہ ایک باری ہویا ہے پر جدو ساڈے نبی دی واری آئی ہے اللہ نے قیامت تک فرشتیاں دی ڈیوٹی لا دیتی ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے دربار مبارک دے رب نے فرشتیاں دی ڈیوٹی لا دیتی ہے روز جانا ہے میرے نبی دی ذات پاک دے درود و سلام دے گجرے پیش کرنے حضرت سیدنا آدم علیہ السلام نو خالق ذوالجلال نے کل آسماں دے نام عطا فرمائے کل آسماں دے نام دا علم عطا کیتا جدو ساڈے نبی دی واری آئی ہے پھر ابتدا تو انتہا تک ازل تو ابد تک جیڑا کچھ ہو چکیا سی جیڑا کچھ ہونا سی سارے دا سارا کچھ قرآن میں اللہ نے جمع فرما کے اعلان کر دیتا الرحمن علم القرآن اللہ نے فرمایا محبوبا اساں تینوں اپنی مرضی دے نال ساریاں چیزاں دا علم عطا فرما دیتا ساریاں چیزاں دا تینوں علم عطا کر دیتا ہے حضرت سیدنا سلیمان پیغمبر دی عظمت و شان دی جدو باری آئی ہے خالق ذوالجلال نے سلیمان پیغمبر کو جنہ دا لشکر دیتا تے نال نال انسانہ دا لشکر دیتا تے پرندیاں دا لشکر دیتا جدو ساڈے نبی دی باری آئی ہے رب تبارک و تعالی دی ذات پاک نے ہزاراں دی تعداد دے اندر حضور نو فرشتیاں دا نوری لشکر عطا فرما دیتا فرشتیاں دا نوری لشکر اللہ نے شان نبی نو عطا فرمایا ہے میرے نبی دے غلامو حضرت سلیمان پیغمبر 3 میل دور چونٹی دیاں آوازاں پہ سن دینے اللہ نے سلیمان پیغمبر نو شان عطا فرمایا اللہ نے مقام عطا فرمائے پر جدو شان نبی دی واری آئی ہے میرے نبی نے فرمایا جدو میں اپنی ماں دے پیٹ وچ ساں آسماناں دے جڑی کلم چلدی سی میں مصطفیٰ اماں دے پیٹ وچ جونا کلماں دی آواز سندا سا جیڑی کلم آسماناں دے چلدی سی حضور فرماتے نے میں ماں دے پیٹ وچ وہ آواز سندا سا اور مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں عرض کیتیاں نے شان اللہ نے ساریاں نو عطا کیتیاں نے پر ساڈے نبی دیاں کیا باتاں نے ساڈے نبی نو اللہ نے بڑا شان عطا فرمایا نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر اللہ نے بڑی شان عطا فرمایا خالق نے بڑے مقام عطا فرمائے موسیٰ کلیم اللہ پیغمبر کو جدو قوم نے پانی منگیا اللہ نے حکم فرمایا پتھر دیا سامارو حضرت موسیٰ کلیم اللہ نے پتھر دے ڈنڈا ماریا اللہ نے پتھر بھی جو پانی دے چشمے جاری فرما دیتے اور نبی دے غلاموں اے بھی کوئی آلہ اے بھی کوئی کام شان نہیں بلکہ بڑی افضل والا شان ہے بڑی افضل والا مقام ہے مگر سنو یاد رکھنا اے حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر دی شان ہے پتھر وچوں پانی دے چشمے جاری پے ہوندے نے اور پتھر وچوں پانی دے چشمیاں دا جاری ہونا بھی ممکن ہے پتھر وچوں پانی دے چشمے بھی جاری ہو سکتے نے اور صدقے جاواں جدوں ساڈے نبی دی واری آئی ہے رب تبارک و تعالی دی ذات پاک نے فرمایا میرے سونیا محبوبا جدو تیرے غلاماں نو پانی دی ضرورت ہوے تینوں فرماوا پتھر ول جا پھر ڈنڈا مار اللہ نے فرمایا میں تینوں اتنی تکلیف کیوں دیواں سنو بڑے کام جملے دین لگا وا امید کرنا وا نبی دے غلاماں نے قدر کرنی ہے ہاتھ جھک کے سبحان اللہ دی داد بھی دینی ہے اللہ نے فرمایا سونیا
چل جا پھر پتھروں دے ڈنڈا مار اللہ نے فرمایا نا نا میں تینوں تکلیف نہیں دینی سونیا پیالے دے اندر اپنے دلہ والے ہاتھ دور رکھ دے بھی پانی دے چشمے میں رب جاری فرما دے ید اللہ والے ہاتھ دور رکھ دے بھی پانی دے چشمے میں رب جاری فرما دے واگا وہ مدینے دے تاجدار دے غلام شانہ حضرت موسیٰ کلیم اللہ دیاں بڑیاں نے مقام حضرت موسیٰ کلیم اللہ روی اللہ نے بڑے عطا کیتے نے پر سادے نبی دیا کیا باتانے جنہوں حضور دی عظمت و شان سمجھ آ رہی ہے سینے کا زور لا کے بولو سبحان اللہ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب تبارک و تعالی نے حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر نو شان دیتی موسیٰ کلیم اللہ پیغمبر نے ڈنڈا ماریا تے دریا دے سینے نو چاک کر دیتا اے موسیٰ نبی دی شان ہے جدو سادے نبی دی واری رہی ہے سادے نبی نو اللہ تبارک و تعالی نے اے عظمت و شانہ دیا نے سادہ نبی اگر انگل دا اشارہ فرماوے چاننوں دو ٹکڑے کر کے رکھ دے چاننوں دو ٹکڑے کر کے رکھ دے وہ سجڑوں تے ویلی اگر سمجھ نہیں آئی تے ہو رسان لفظہ میں آپ احبابنوں میں عرض کردہ جاما حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر رب دی ذات پاک نے شانہ عطا فرمایا تے زمینی چیزاں دا اختیار دیتا پر جدو سادے نبی دی واری ہوئی ہے اللہ نے زمینی چیزاں دا اختیار بھی دے دیتا تے آسمانی چیزاں دا اختیار بھی عطا فرماتا رب دی ذات پاک نے فرمایا سونیا انگل دے نال چل دے دو ٹکڑے کرے تیری مرضی ہے ڈوبیا سورج واپس موڑے بھی تیری مرضی ہے پتھرا نو کلمہ پڑھاوے اے بھی تیری مرضی ہے گنگیاں دے نال اللہ فرماوے اے بھی تیری مرضی ہے تے درختانوں اپنے ول بلاوے سونیا اے بھی تیری مرضی سونیا میں تینوں اختیار عطا فرما دیتے نے سونیا میں تینوں عظمت و شان عطا فرما دیتیاں نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہن ویکھو تے صحیح ایک پاسے ڈنڈا پیا چلدا ہے ایک پاسے انگلاں دے اشارے پہ ہوندے نے ایک پاسے ڈنڈے پہ چل رہے نے ایک پاسے مصطفیٰ دیاں گلاں دے اشارے پہ ہوندے نے اور ایویں جدوں قیامت دا دن ہوے گا رب تبارک و تعالی دی جدوں عدالت لگی ہوے گی مصطفیٰ دی ذات پاک نے ایویں انگل دا اشارہ فرمانا ہے اللہ نے ساری امت دی بخشش فرما چھڑنی اللہ نے کل دی کل امت رو اللہ نے بخش دیا ہے وہ نبی دے غلاموں پتہ چلیا سادے نبیوں نے جنہ دی اتھے بھی بادشاہی ہے تے اتھے بھی بادشاہی رب تبارک و تعالی نے صرف اس جہان دیا شانہ نہیں دیا سادے نبی نو اللہ نے اس جہان وچ بھی بادشاہیاں عطا فرمائیاں نے اللہ نے اس جہان وچ بھی اللہ نے مقام عطا فرمائے نے شاعر نے منظر کشی کی تے کمال کر کے رکھ دیتی ہے حضور دی عظمت و شان میں شاعر دی زبانی پڑھن لگا جے جاگ رہے ہو پھر اچھی بولو سبحان اللہ شاعر حضور دی عظمت و شان کو اس رنگ میں بیان کرتا ہے شاعر لکھتا ہے کہ حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے آقا
ہوئے گا حضرت سیدنا آدم علیہ السلام کے حضرت عیسیٰ روح اللہ پیغمبر تک ساریاں نے رب تبارک و تعالیٰ کی پاک بارگاہ میں جڑیاں گلاں عرض کرنیاں نے شاعر انہوں نے اپنے رنگ دے اندر بیان کیتا ہے شاعر منظر کشی کرتا ہے کہ میری کی اوقات سی ہر ایک نبی محشر دے دن میری کی اوقات سی حشر دے دن محشر دے دن میری کی اوقات سی ہر ایک نبی محشر دے دن ایک خدا دے سامنے دیا سواد نہیں آیا جیٹا بڑا جملہ سیروں میں جملے دا دوسری بولو نہیں پایا اچھی بولو سبحان اللہ نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک خدا دے سامنے دتیاں دعائیاں تیریاں تر گئے جو آقا گدایاں تیریاں آؤ میرے نبی امام الانبیاء نے غلاموں رب تبارک و تعالیٰ دی ذات پاک نے حضرت موسیٰ کلیم اللہ نو شان دیتی حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر دور دے گئے نے اللہ والو حکم ہویا فاخلانا علیک اے موسیٰ کلیم اپنے جوتے تھے اتار دے پر ساڑھے نبی جب عاشق اللہ دے گئے نے جوتے مبارک اتارن کا حکم نہیں آیا ساڑھے نبی پاکے گئے نے ساڑھے نبی اپنی نالین مبارک پاکے گئے نے اے حضرت موسیٰ کلیم اللہ دی شان ہے پر اگر اپنے نبی دی شان والے کیے ساڑھے نبی دی کیا بات ہے نبی دیاں کیا باتاں نے سادے نبی نو اللہ نے بڑیاں شانہ دا فرمائیاں نے وہ میرے نبی دے غلام حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر جے چالی تے نہ اپنی قوم کو دور ہو جا قوم گمراہ ہو جاوے اے موسیٰ کلیم اللہ پیغمبر نے پر سادے نبی دیو شانے آج صدیاں گزر گئیاں نے صدیاں گزر گئیاں نے پر نبی دی امت نبی دے نال پیار کر دی ہے نبی دی امت اپنے نبی دو اپنی جانا قربان کرنے واسطے تیار ہو جاندی ہے اپنی جانا دے نظرانے پیش کرنے واسطے حضور دے غلام تیار ہو جاتے نے جو کہ میری سرکارہ نے ارشاد فرما دیتا سی حضور نے فرمایا میرے تو بعد مینوں ایک خطرہ نہیں تسی شرک وچ مبتلا ہوگے ادھر 40 دن گزرے نے قوم گمراہ ہو گئی ہے ادھر صدیاں گزر گئیاں نے نبی دے غلام سرکارانہ عالم میں پیار پہ کر دے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں خالق ذوالجلال نے بڑیاں شان عطا فرمائیاں اللہ نے بڑے مقام عطا فرمائے حضرت موسیٰ کلیم اللہ پیغمبر رب دی بارگاہ میں عرض کرتے نے ربی شرح لی صدری ربی شرح لی صدری جدو شاد نبی دیوار ہوئی ہے اللہ نے خود دی اعلان کر دیتا سونے علم نشرح لک صدرک اللہ نے سادے نبی دیا
شانہ خود ہی بیان فرما دیا نے اللہ نے خود ہی مقام بیان کر دیتے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر ایک بار رب دی بارگاہ میں سوال کرتے نے مالک و مولا میں تیرا کلیم تے محمد صلی اللہ علیہ وسلم تیرا حبیب مالک دے ارشاد فرما کلیم دے حبیب جو فرق کیے اونچی آواز نال سبحان اللہ موسیٰ کلیم اللہ پیغمبر عرض کر دینے سونے آنے تے دس کلیم دے حبیب دے اندر فرق کیے رب تبارک و تعالی دی ذات پاک نے ارشاد فرمایا کلیم ہوئے جڑا دور دے آوے آکے اللہ کرے میرا مالکا مہربانی فرما تھوڑا جلوہ دے کرا دے مالک تیرا جلوہ کرا واسطے آیا ماں اللہ فرماتا ہے رب بلو حکم ہوئے لعنت رانی فرمایا اے کلیم حبیب جڑا آرام فرما ہوئے رب جبرائیل نو بھیجے تے فرشتیاں دی جماعت لے کے بھیجے فرشتیاں دی جماعت لے کے جبرائیل جاوے محبوب دے قدماں نو چوم کے رب دی بارگاہ محبوب نو لے کے آوے اللہ نے فرمایا اے حبیب دی عظمت و شان ہے شاعر نے منظر کشی کی دیئے شاعر لکھتا ہے کہ پیار کی دائج خدا نے نال تیرے سونیا پیار کی دائج خدا نے نال تیرے سونیا نوریاں دے شاہ کولو تلیاں چمایاں تیریا نوریاں دے شاہ کولو تلیاں چمایاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں سجنو نبی اشارے آ رہے ہیں اے نہیں اللہ نے شانہ نہیں دیتیاں وہ رب نے مقام دیتے نے آدم نو اپنا مقام ملے آئے حضرت ابراہیم شان والے اپنی شان لے کے آئے موسیٰ کلیم اللہ پیغمبر اپنی شان لے کے آئے پر شان نبی ورگا کوئی نہیں دے آیا نبی ورگا کوئی نہیں دے آیا اللہ نے سادے نبی نو بڑیاں شانہ تا فرمائیاں نے رب تبارک و تعالی دی ذات پاک نے سادے نبی نو بڑے مقام تا فرمائے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت سیدنا یوسف علیہ السلام نو اللہ نے شانہ عطا فرمائیاں رب نے مقام عطا فرمایا حسن عطا کیتا حسن دے چرچے زمینہ دے بھی ہوندے سن دے آسمانہ دے بھی ہوندے سن دنیا شانہ پاکے آن والے نبی جنہ دے مبارک جسنو قرآن دے اندر بیان کیتا گیا ہے کہ احسن القصص یعنی کسی ہمیں جو یہ بہترین قصہ ہے بہترین قصہ ہے بہترین قصہ ہے اور سجنہ حضرت سیدنا یوسف علیہ السلام اپنے حسن دے بڑا مان کر دے سن اللہ نے میرے تو بن کے کسی نو حسن و جمال عطا نہیں فرمایا رب دی ذات پاک نے ساریاں نو بد کے مینوں ہی حسن عطا کیتا ہے پر نبی دے غلاموں میں راج والی رات جدو یوسف نے
یوسف نے میرے نبی دے حسن نو ویکھیا ہے مدینے دے تاجدار دے غلام تے یوسف علیہ السلام نے جیڑی گل فرمائی ہے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے اپنی زبان دے اندر بیان کیتی ہے آپ فرماتے نے موسیٰ کلیم اللہ نے فرمایا بے شک حسن زیادہ میرا آقا کل جہانا نالوں نہیں زیادہ قیمت میری آقا تیری زلفان نالوں موسیٰ کلیم اللہ عرض کر دینے سونے میں اپنے حسن دے بڑا مان کرتا سا پر میں نو آج پتہ لگا ہے میرا حسن دے تیریاں زلفاں دا مول بھی نہیں ہے میرا حسن دے تیریاں زلفاں دا مول بھی نہیں ہے آپ فرماندے نے کہ 3 مہینے خلقت رجی اتے ویکھو یوسف کنانی جنہ محمد عربی دکھا اور رج گئے تو میں جہانی حضرت یوسف نبی نو ویکھ کے لوگاں دی 3 مہینے بھوک گزر جاندی سی جنہاں نے میرے نبی دی ذات نو ویکھیا ہے اوتے ہمیشہ لئی رج گئے نے اور میرے نبی دے غلاموں ہن ویکھو ایک پاسے حضرت یوسف نبی دی شان ہے جیڑا حسن حضرت یوسف علیہ السلام نو ویکھدا ہے رج جاندا ہے پر جنہاں نے میرے مصطفیٰ نو ویکھیا ہے حضور فرماندے نے جن نے میرا دیدار کیتا ہے جن نے میرے بدوہا والے مکھڑے نو ویکھیا ہے اللہ نے اودے تے جہنم دی اگ نو حرام کر دتا ہے رب نے اودے تے جنت واجب فرما دتی نے جنت واجب کر دیتی ہے پتہ چلیا اللہ نے ساڈے نبی نو مختار کل بنایا ہے مختار کل اللہ نے ساڈے نبی نو بنایا ہے رب دی ذات پاک نے اختیار دے دیتا ہے سونیا من مونیا جے میں تیری مرضی ہے جو کہ کل یطلبون رضائی وانا اطلب رضاک یا محمد اللہ نے فرمایا سونیا اے پورے دا پورا جہان پوری دی پوری کائنات میری رضا چاہندی ہے میں رب تے مصطفیٰ دی رضا چاہنا میں رب تے مصطفیٰ دی رضا چاہنا تاند مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں خالق ذوالجلال نے اتھے بھی بادشاہیاں عطا کیتیاں نے میرے نبی نو اللہ نے اتھے بھی بادشاہیاں عطا کیتیاں نے اور جدوں معاشر دا میدان لگیا ہوے گا لوکاں نے چل کے حضرت آدم علیہ السلام دی خدمت وچ جانا ہے عرض کرنا اللہ دے نبی اللہ نے تانوں بڑیاں شاناں دے مقام دتے نے رب نے بڑے تانوں بڑا شاناں عطا کیتیاں نے مہربانی فرماؤ جو ساڈی سفارش کر دیو حضرت آدم علیہ السلام نے فرمایا ہے ہاں دے وچ کوئی شک نہیں رب نے مقام بڑے دتے نے اللہ نے شاناں بڑا عطا کیتیاں نے پر ہن میں تہاڈی کوئی مدد نہیں کر سکدا پھر لوگ اگے جان گے حضرت ابراہیم خلیل اللہ دے کول اوتھوں بھی یہی جواب ملنا ہے حضرت موسیٰ کلیم اللہ دے کول اوتھوں بھی یہی جواب ملنا ہے گل میں کل نہیں بخاری کا مسلم دی حدیث پاک عرض کر رہا ہوں جلدیاں حضرت عیسیٰ روح اللہ پیغمبر دے کول جان گے اللہ دے نبی تو بھی کچھ ریا شادہ پا کے آیا ہے مہربانی فرما تیرے کول آیا آج رب تبارک و تعالی دی بارگاہ وچوں ساڈے واسطے سفارش کر دیو تے حضرت عیسیٰ روح اللہ نے فرمایا ہے میں تہاڈی مدد نہیں کر سکدا پر میں تانوں در وکھا سکدا میں تانوں در وکھا سکدا اس در تے جا
آؤ تواڈی ہر گل پوری ہوے گی۔ حضور فرماتے نے پھر جلدیاں جلدیاں لوگ میرے کول آؤن گے، فرماتے نے میں یہ جواب نہیں دینا جڑا حضرت آدم نے دیتا ہے، میں وہ جواب نہیں دینا جڑا حضرت ابراہیم نے دیتا ہے، میں وہ جواب نہیں دینا جڑا حضرت موسیٰ کلیم نے دیتا ہونا ہے۔ حضور فرماتے نے جدو میرے کول آؤن گے میں لوگاں نوں فرمانا ہے میں تہاڈی شفاعت فرمان والا، تواڈے واسطے اللہ دی بارگاہ وچوں سفارش طلب کرن والا، میں ہاں رب تبارک و تعالی دی بارگاہ وچوں تواڈے واسطے دعا منگن والا۔ مدینے دے تاجدار فرماتے نے میں سر سجدے وچ رکھنا ہے، اللہ نے فرمایا ہے محبوبہ منگ کی منگنا ہے۔ حضور فرماتے نے میں عرض کرنی ہے مالکا اپنی امت دی بخشش منگنا، امت دی بخشش لئی تیری بارگاہ میں سجدہ ریزی کیتی ہے۔ حضور فرماتے نے اللہ نے میری کچھ امت دی بخشش کرنی ہے، میں پھر سر سجدے رکھنا ہے، اللہ نے فرمایا محبوبہ کی منگنا ہے۔ حضور فرماتے نے میں عرض کراں گا مالک ساری امت دی بخشش فرما، اوے میرے نبی نے گل مکا دتی ہے۔ حضور فرماتے نے جب تک میرا ایک غلام باقی ہوئے گا میں مصطفیٰ نے جنت نہیں جانا، میں مصطفیٰ دی ذات پاک نے جنت نہیں جانا۔ اور سجنوں دے ویلیو دیکھو تے صحیح کسے نو کیڑیاں شاناں ملیاں نے، کسے نو کیڑیاں شاناں ملیاں نے۔ رب تبارک و تعالی نے دیگر نبیاں نو زمینی اختیار عطا کیتے نے، ساڈے نبی نو اللہ نے زمینی اختیار بھی عطا کیتے نے، عرشاں دے اختیار بھی عطا کیتے نے، بلکہ انجا کھا ساڈے نبی نے جڑے اس جہان دے بھی مالک نے تے اس جہان دے بھی مالک نے، ساڈے جے اتھے بیڑے پار نے حضور دے صدقے دے نال پار نے، وہ سجڑوں اتھے پار ہون گے تے حضور دے صدقے دے نال شاعر مندر کشیبیہ کرتا ہے کہ حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں، اچھی بولو سبحان کر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں، پیش کیتا سر کسے نے کسے دیتے کٹ گئے پردے ہٹ گئے آقا ساریاں گوائیاں تیریاں تر گئے جو مر گئے تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں، آنکھیاں شبیر نے نانے نوے وقت ودا، آنکھیاں شبیر نے نانے نوے وقت ودا، بڑے بم جملے اگل دین لگا وا، آنکھیاں شبیر
ناتا سنایا تیریاں پر غلاماں دا اکو ایک نعرہ ہے کہ حشر تک یا مصطفیٰ نے آقا شانہ تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں اللہ کرے حضور دی غلامی نصیب ہو جاوے حضور علیہ السلام دا پیار ہمیشہ دل وچ گھر بنا لوے کیوں تر گئے جو تر گئے آقا گدایاں تیریاں آؤ تقریر ختم کریے ایک جملے میرے نال مل کے پڑھ لو تر گئے جو تر گئے آقا گدایاں آقا گدایاں تیریاں آقا گدایاں تیریاں آقا گدایاں تیریاں جنہاں دا حضور دا سچا تے سچا ذکر مبارک سن کے سینے سے ٹھنڈ پئی ہے پھر کنجوسی نہیں کرنی سینے دا دور لا کے بولو سبحان اللہ ہو ہی نہیں سکتا وہ دے حضور دا ذکر تے غلاماں دے سینے سے ٹھنڈ نہ پوے پھر بولو سبحان اللہ میرے نبی دے غلاموں الحمدللہ سانو فخر ہے سانو حضور دے امتی ہون دے فخر ہے میرا دل پیا کرتا ہے ایک گل ایک باری سارے آگ لئیے کہ سانو حضور دے امتی ہون دے فخر ہے بولو سانو حضور دے امتی ہون دے فخر ہے اور سجنوں دو ایڈیاں شانہ دے مقام والا رب نے محبوب بھیجا ہے بھیج کے پھر اس خالق ذوالجلال نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے فرمایا مومنو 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 میں تواڈے تے احسان کیتا ہے احسان کیتا ہے احسان کیتا ہے خالق کیڑی چیز دا احسان کیتا ہے رب نے فرمایا اذ بعث فیہم رسولا توانو اپنا محبوب نہیں عطا فرما دیتا اچھا اپنا یار بھی تلا کوئی کسی نو دیندا ہے رب نے کرم نہیں کیتا اس امت نو اللہ نے اپنا یار عطا فرما دیا فرما کے پھر فرمایا مومنو میں تواڈے تے احسان کر چھڈیا ہے مومنو میں تواڈے تے احسان کیتا ہے جو اپنا نبی آخر الزمان اچیریاں شاناں اچیرے رتبے اچیرے مقام پان والا محبوب میں تانوں عطا فرما چھڈیا میرے نبی دے غلاموں پھر میلاد حضور دے بندے نے کہ نہیں بندے نہیں سستی نال بولے ہو کوئی شک ہے حضور دے میلاد پڑھتے ہیں کہ نہیں پڑھتے پھر حضور دی عظمت و شانہ دے ٹنگے ساڈا حق کے اساں بچائیے حضور دی عظمت و شان دے گیت ساڈا حق کے اساں گائیے تے انشاءاللہ اسی ایتھے بھی حضور دے گیت گاندیاں رہنا ہے اوتھے بھی حضور دے گیت گاندیاں رہنا ہے اللہ وحدہ لا شریک دی بارگاہ وچ دعا ہے خالق و مالک اج دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے مالک آپ ساریاں حضور دا سچا تے سچا محبت اور پیار حضور دا نصیب فرمائے وآخر دعوانا